کا یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ تاہا دیا شانا والا نبی بے مثل نبی بے مثال نبی چاہو ساری دنیا ویکھ لو جاؤ ساری دنیا ویکھ لو ایسا کوئی نہیں لجپال نبی آ جاؤ آقا میں گھر نو سجایا آ جاؤ آقا میں گھر نو سجایا کوئی سیج وساوے پھلاں دی کوئی مخمل ہیٹھ وساوندا میں ہور تے کچھ نہیں کر سکدا پلکاں دا پلک وسایا آ جاؤ آقا میں گھر نو سجایا آج اس غریب دی کلی دے کچھ انج دے بخت جگا جاؤ آج اس غریب دی کلی دے کچھ انج دے بخت جگا جاؤ جے میں سونے ایوب انصاری دی کلی نو رنگ تو سلایا آ جاؤ آقا میں گھر نو سجایا آ جاؤ آقا میں گھر نو سجایا آج اس بہانے سنگیاں نو میں تے اپنے گھر بلایا آج اس بہانے سنگیاں نو میں تے اپنے گھر بلایا میری لاج رکھی میں کیا بیٹھا اتھے کملی والا آیا آ جاؤ آقا میں گھر نو سجایا آ جاؤ آقا میں گھر نو سجایا تیری دید ہے آقا حج میرا تیری دید عبادت میری تیری دید ہے آقا حج میرا تیری دید عبادت میری میں صدقے ورد وظیفیاں تیرے نام دا ورد پکایا آ جاؤ آقا میں گھر نو سجایا بسم اللہ الرحمن الرحیم